السلام علیکم، کی حال آ سجنو؟ امید ٹھیک ٹھاک ہو۔ امید کرنا کہ تسی خیر خیریت نال ہووو گے، ول ہووو، توڑے ہووو گے۔ تے میں تہاڈا بندہ جی اشفاق احمد، تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ تے جناب والا اج واپسی سمبڑیال دی۔ تسی نہ جاؤ۔ سامان سمون پیک کر دتا ہے تے میں لگا جناب نکلن۔ نیندر وی آ رہی ہے، لیکن ایہہ کہ جانا واپسی بندا ہے۔ ٹائم جناب ہو گیا 10:30۔ اس توں جناب پاکستان دا ابھردا ہویا ستارہ جیہڑا کہ پوری دنیا تے فیمس آ، اور جناب والا کہ اوہدی اگر کیوٹنس دی گل کیتی جائے تے ماشاءاللہ، اگر اوہدی چھوٹی بھیناں دی گل کیتی جائے تے ماشاءاللہ۔ جناب والا جنے وی پاکستان دے ٹاپ 10 دے ولاگر نیں، اوہناں دیاں انگلاں منہ وچ پے گئیاں نیں کہ بندہ 2 مہینے دے وچ 1 ملین سبسکرائبر لے گیا، اور دیکھدیاں ہی دیکھدیاں، دیکھدیاں ہی دیکھدیاں سوشل میڈیا اتے اینا کو وائرل ہو گیا، ہر بندہ ایہدے نال تصویر، ویڈیو بنانا پسند کر رہیا۔ پچھلے جنہاں رمضان ٹرانسمیشن 10 دن اوہنے گزارے نیں، لیکن اوہدی جیہڑیاں نیں کہہ لو کہ معصومیت دا لوکی غلط فائدہ اٹھا رہے نیں۔ ایہہ جیہڑے رمضان ٹرانسمیشن ہو گئے، فہد مصطفیٰ ہو گیا، وسیم بادامی، یاسر شامی، اس توں بعد اقرار الحسن، اور اس طرح جیہڑے ٹرانسمیشن ہوئی جا رہے نیں۔ لیکن ایہہ ہے کہ اوہدا کسے تعارف دا محتاج نہیں، تسی سارے اوہنوں جاندے ہو، ایہدا نام ولاگر، شیرازی ولاگر، ٹھیک ہے۔ اور دیکھدے دیکھدے جناب اوہ بلندیاں نوں ایسا چھو گیا کہ آنے والے وقت وچ پورے پاکستان دا کی بلکہ آل ورلڈ دا اوہ ہیرو منیا جائے گا۔ بہت زیادہ اوہنوں جناب عزتاں ملیاں نیں پچھلے دناں چ۔ کل دا پرسوں دا میں ویکھ رہیا ویڈیو کہ 1 ملین دا سبسکرائبر نیں اور سیلیبریٹ اوہناں نے کیتا ہے، عمران ریاض خان دے نال سیلیبریٹ کیتا اور کشتی وچ جھوٹا شوٹا وی لیا اور گھڑ سواری وی اوہناں نے کیتی ہے۔ تے اوہناں نال ایہہ وی کہیا، انشاءاللہ چند دناں توں بعد تیرے 10 ملین سبسکرائبر ہو جان گے۔ 1 million subscribers! تو آپ کو بہت مبارک ہو، آپ کے 1 ملین سبسکرائبرز، اور یہ 10 ملین ہو جائیں گے تھوڑے دنوں میں۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ اور بعد میں انشاءاللہ، انشاءاللہ، اللہ پاک ذات ہور اوہنوں مزید برکتاں عزتاں دے۔ تے جناب والا ہن تہاڈا بھائی کرے گا سامان پیک، رکھے گڈی دے وچ، تے فیر انشاءاللہ جناب تہاڈا بھائی نکلے گا سمبڑیال انشاءاللہ۔ لگے ہاں جناب نکلن تے گھر دیاں نے کہیا جی چلھا ساڈا خراب ہو گیا تے چلھا صحیح کرا کے دے کے جاؤ۔ چلھا جی نے تار لتھ گئی جیہڑی ایہنوں، مطلب آٹومیٹک چلھا ہے جیہڑی آپے اگ اوہدی بل جاندی ہے تے اوہدی اگے جیہڑی کرنٹ والی تار ہے نا، اوہ سڑ گئی ہے، لتھی ہوئی ہے۔ تے ایہہ آپے کوشش کرنے آں لان دی، جے تے گئی لگ فیر تے ویل اینڈ گڈ، اگر نہ لگی تے کنگرے لگ جانے پینا۔ اوہ تار اوہدے وچوں میں ویکھ رہیا لتھی دی ہے، اوہنوں جوڑن دی بڑی میں کوشش کر رہیا لیکن جڑ نہیں رہی۔ ایہنوں تھوڑا ایہنوں کھول کے ویکھنے آں، اگر تے تار لگ گئی تے فیر تے ہوئے گا واہ بھلا، ویل اینڈ گڈ، فیر اسی کاریگر بن جاواں گے، چلھے دی دکان اک نویں پا لاں گے۔ تے جے تے نہ لگی تے فیر ایہنوں کنگرے لے کے جانے پینا یا فیر ایہنوں مینول طریقے دے نال ہی بالنے پینا کرنا، جیویں دوسرے چلھیاں نوں تیلی دے نال بالی دا، اوویں بالنے پینا، نہیں تے فیر کوئی ہور کوئی جگاڑ لانا پینا۔ میں کھول لینے آں پہلے ایہنوں، کھول کے تے فیر ایہنوں چار تار لانے آں، اگر لگ گئی تے ٹھیک ہے، نہیں تے فیر اوہی گل، کاریگر کول جانے پینا کنگرے، لیکن نہیں لگی تار۔ نہیں جناب، اوہ والا چلھا نہیں ٹھیک ہویا، چھوٹا سلنڈر ہے کہ ایہہ چ 2 کلو گیس بھرا دینے آں۔ بعد ٹائم اگر مک جے سحری افطاری ٹائم تے ایہنوں استعمال کر لواں گے۔ تے جا رہے آں جناب سلنڈر تے گیس بھران واسطے۔ سلنڈر اپنی گیس بھرو گئی آ تے سلنڈر تے جناب بڑا خستہ حالت ہے، لیکن ایہہ کہندا اتلا جیہڑا نا اوہ جیٹ جیہڑے تے گیس باہر نکلدی آ، اوہ تھوڑا جیہا خراب ہو گیا۔ تے رانا شہباز صاحب نے جناب بتایا واشر ووشر پائی ہے، امید ہے کہ جناب والا چلے گا انشاءاللہ۔ چلے گا شہباز صاحب؟ ہاں جی، چلے گا۔ چلو جی، جے چلے گا تے ایہنوں جناب اصل چ رکھیا ٹیمپریری کہ سحری افطاری ٹائم جے نا گیس مک جے تے کلو کو تاں بھرائی ہے کہ سحری افطاری ٹائم پریشانی نہ بنے، کھانا وغیرہ پک جے تے پراپر۔ ساڈے کول سلنڈر آ 16 کلو والا، اوہدے چ اسیں جناب گئی جان گیس بھرا کے اوہ استعمال کر رہے آں۔ ایہنوں رکھیا ٹیمپریری تاکہ اگر سحری افطاری ٹائم گیس مک جے تے ایہنوں یوز کیتا جائے، استعمال کیتا جائے تاکہ سحری افطاری جیہڑی اوہ سکون دے نال ہو جائے۔ تے گیس جناب بھرو گئی، ہن لے کے ایہنوں جا رہے آں جناب گھر۔ لو جی، ماشاءاللہ زبردست ہو گیا جی، چلھا ساڈا جناب چل گیا۔ تے سوزوکی دے لوگو والا جناب اتے ایس ایل ہویا دا، سوزوکی گڈی اتے آ جاندا نا، ایس ایل ہویا ہوندا۔ ماشاءاللہ جی، زبردست۔ لو جی، سلنڈر جناب گیس بھرا کے تے لے آندی ہے۔ فائنلی جناب ہن لگے آں جناب واپسی نکلن سمبڑیال۔ ایہہ کیبل جناب گھر دے ریکوائر کیتی سی، کیبل وی لیانی ہے، کیبل وی لیاندی ہے اور سلنڈر جناب گیس بھرا دتی ہے۔ ایہنوں اوتھے تے چیک کیتا سی، لیکن ایتھے وی چیک کر لینے آں ایہنوں۔ گڈی جناب پہلاں دھو شو لئیے ذرا نا، سکرین سکرون صاف کر لئیے، سٹارٹ کر کھلار دتی اے، کیونکہ جدوں گڈی نوں رات دا سیلف مارنا اے نا، گڈی نوں پہلاں 2-4 منٹ سٹارٹ کرنا چاہیدا تاکہ گڈی ہیٹ پھڑ جے۔ ہن جدوں ٹاکی مارنے آں۔ بسم اللہ۔ لو جی جناب والا، ٹائم آ گیا جناب نکلن دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہاں جناب والا، اک تے امپورٹنٹ چیزاں جناب رہ گئیاں نیں، موبائل دے چارجر چورجر سارے جناب۔ گڈی جناب اوہ اگے کھڑی کر کے نا، فیر جناب لین آنے آں۔ بسم اللہ برکت۔ گڈی جان کھلی جاوے ساری، موٹر سائیکل وغیرہ آ جاندے، پریشانی نہ بنے۔ گڈی کھڑی کرنی اے جی ایتھے۔ موبائل چارج بغیر تے گزارا نہیں جناب والا۔ چارج ہون تے موبائل چارج ہوندے نیں، تے موبائل چارج ہون ویڈیو اپلوڈ ہوئے گی۔ جانا ای؟ چارج جناب لا لینے۔ بسم الله الرحمن الرحيم. سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. Going to Sambrial. لو جی، سیالکوٹ جناب پج آئے آں تے جناب والا اج میں روڈ تے اپنا اکھیں ویکھیا واقعہ ویکھیا، پہلی دفعہ ہی ویکھیا۔ مینوں وی تقریباً 11-12 سال ہو گئے ڈرائیونگ کردے آں کہ ایمبولینس آ رہی اے تے جناب والا ٹوٹر مار رہی اے۔ اج میں ویکھیا مسلمان جیہا مظاہرہ کردے ہوئے ساڈے اگے ڈرائیوراں نوں کہ ایمبولینس نوں جناب والا اک نے گڈی ایدھر نوں سائیڈ لا دتی اے، اک نے ایدھر نوں لا دتی اے تے ایمبولینس نوں جناب راہ دتا اے۔ ورنہ ساڈے پاکستان وچ ڈرائیور جناب والا آہندے نیں ٹس توں مس نہیں ہونا۔ پتہ نہیں رمضان کر ایہہ کر کے اوہناں نے ایمبولینس نوں راہ دے دتا اے یا کی اوہناں دے دل چ کوئی خیال آیا۔ میں پہلا ہی واقعہ ویکھیا، نہیں تے ایس توں پہلے جنے وی واقعے ویکھے نیں، ایمبولینس نوں کسے نے راہ نہیں دتا، مطلب کہ ٹس توں مس نہیں ہوندے۔ اج اوہناں دے دل چ خود خوف خدا آ گیا رمضان دی وجہ توں کر کے کہ ایمبولینس نوں جناب اوہناں نے دستی راہ دتا اے، ایمبولینس جناب آ شوٹر ہو گئی اے۔ ایہہ جناب چائنا چوک دا پل اے، ایس توں اگے نا فیر آنا ساہووالا، فیر آنا جناب سمبڑیال تے فیر ساڈی فیکٹری۔ بڑا اچائی تے جناب چائنا چوک دا پل آنا بنا چھڈیا۔ لو جی، الحمدللہ فائنلی پج گئے جناب سمبڑیال۔ ایہہ روڈ جا رہیا جی اپنے فیکٹری نوں، ماشاءاللہ۔ اور جناب والا ہم بھی پہنچ آئے ہیں سمبڑیال میں۔ موسم تے بارش والا پورا ہویا پیا جی۔ پنڈوں جو میں نکلیا اودوں دھپ سی، ایتھے پجیا تاں موسم بارش والا ہو گیا۔ الحمدللہ جی، کارخانے جناب پہنچ آئے آں تے منڈیاں نے جناب کٹر شٹر چلایا، لیبر شیبر ساری آئی ہوئی اے۔ ہاں جانو، کی حال چال اے؟ باٹھا سنا، فٹ فاٹ اے؟ تکڑا اے؟ سیٹ۔ میرا نہ مار، پریشر اودھر نوں وی رکھ۔ صفائی ہو رہی اے ہر اوکے والی کرنی اے، اوکے والی۔ جناب والا جاندے آئے ساں، ستے دے ساں، بس نماز ظہر ادا کیتی تے میں سوں گیا۔ ہن اٹھیا، ہو گیا ٹائم نماز عصر دا۔ نماز عصر ادا کرنے آں اور باہر نکلنے آں، ویکھنے آں کہ منڈے شنڈے کی کر رہے نیں۔ تے جناب والا تھکاوٹ بہت زیادہ ہو گئی سی، سفر ایڈا ہے کوئی نہیں سی، لیکن ایہہ کہ روزے دی وجہ کر کے تھکاوٹ بہت سی۔ ہن جناب ویکھنے آں۔ بانیا، کی ہو رہیا؟ کیہڑا مال؟ بیلٹ۔ کی وڈھیا جا رہیا؟ Belt, belt. Belt کی ہوندے نیں؟ الحمدللہ نماز عصر ادا کر لئی اے اور افطاری دے انتظامات کیتے جا رہے نیں تے ویکھنے آں افطاری وچ جناب ساڈے کول کی کی اے۔ افطاری وچ جناب والا سموسے نیں اور جناب خربوزہ، کیلا، کھجور اور اج جناب پانی بنے دا اے ماشاءاللہ بڑا زبردست قسم دا۔ الحمدللہ جناب افطاری کر لئی اے، کھانا تیار ہو رہیا، کھانا وی کھانے آں۔ تے جناب والا جیسا کہ تہانوں دسیا کہ ننا ولاگر شیرازی، اللہ پاک ذات نوں مزید برکتاں عطا فرمائے۔ میں جی ہن اک ویڈیو ویکھ رہیا ساں، اوہدی ویڈیو جناب والا اج فیر اوہنے اپلوڈ کیتی اے تے 1 ملین توں اتے کراس کیتی گئی اے۔ 17 گھنٹے پہلے اوہدی ویڈیو اپلوڈ ہوئی اے تے ملین توں کراس اوہدے کر گئی اور 1 ملین اوہدے سبسکرائب وی ہو گئے نیں۔ 1 ملین 10 لکھ نوں کہندے نیں اور تے 2 مہینے دے وچ اینا عالمی ریکارڈ بنانا اک کھالا جنا ماڑا نہیں۔ اوہدی معصومیت دی وجہ کر کے لوک ایہنوں سبسکرائب کر رہے نیں اور ایہہ ویڈیو ویکھ رہے نیں۔ اوہ توتلیاں توتلیاں گلاں کر رہیا، بڑیاں مٹھیاں مٹھیاں، اور بہت ہی سراہیا جا رہیا سوشل میڈیا تے۔ تے اللہ پاک مزید برکتاں عطا فرمائے، مزید عزتاں دے۔ ایہدے نال ہی اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔